دربار قبول منظور مالک ہر ساڑھے بار میں بادشاہ دے ظہور تعظیم فرماوے توانے فرمائی تصور واسطے دیگر جتنے بھی معاونین جنہوں نے اس کا خیر سے سپائے توانے سمیت مالک انہوں نے گھران وصل رکھے سنگا سادنا بینا بینا مدنا دوستان آباد دینا اس پر علاقے نال شیعہ سنی سمیت مالک وصل رکھے بس برمانوں میں شروع پہ کرتا ہوں تو مقرب فرشتہ خدا دا مگر میں بھی توقیر اپنی دکھا سکدیاں مالک تو مندر کی تواری حیاتی ہو امام حسین تو مباد رکھے مالک تو مست رکھے صبح دی مجلس پاک شروع تک بنیا مشکلیت تے معصوم دا فرمان ہے جڑے سارے ذکر بلندے بس کی خبر ویسی بات خود جاتے وہ منکر نہ بولے سی جیسا منکر نہ کی سوال کرے شان اور مومن نہ بولے سی وہ جاتے میں بولے سا جعفر صادق یا میرا دادا علی ابن ابی طالب بولے سی مالک اور وزر کے میری سیدہ تو رشتہ دے وے مہربانوں میں لینا کہ تو مقرر فرشتہ خدا دا مگر میں بھی توقیر اپنی دکھا سکتی چچی داڑی اللہ بزرگوں کہیں آنکھیں ہے کہیں کیوں آنکھیں ہے کہنے مقام عید روزے حسنین شریفین کریمین پاک اپنے گولائیں بات سفر میں درمہ جان ساڑیوں پوشاکاں بادشاہ حسنین شریفین جنا مات سوال کیتا ہے مخدوم و مشکرات فرمائیں اسلے والیوں کو شاکہ جانن تے اللہ جانے بادشاہ ٹر گئے میری مخدوم حسنین نے آسمان دے پاس بی بی فرمائیں اللہ پتران آلواندہ کر بیچی مالک حسنین یہ پوشاکہ جانن تے تو جان اس علاقے لو خالق دی آواز آئی جبرائیل جی رب جلی فرمایا جلدی کا جنت چو پوشاکہ چاہ کے سیدہ دے دروازے تیمان تو تیمانی کے اے نہیں آکھنا میں جبرائیل میں سردار الملائکہ وہ تیمانی کے اے آکھنا ہے جو میں حسنین دا درزی ہوں اور سن دے بیٹھے ہو امام حسین بابا شاء تو وصدر دروازے دے دکل بات جبرائیل اندرو آواز ہے کون میں حسنین دا درزی پاک بنیاں دی دائی نے سر چاہے دروازے دے پاس رہے کہ بی بی فرمائے دے حسنین دا درزی لازہ انتظار کر میں زہرا دے برتن پہ دھوں تھوڑی سامان دے بابا کیا کہنا حاضر کون مصدر بسم اللہ لازم بات پھر تک طلباب ہو کون میں جبرائیل پنیاں دی دائی آتی ہے جبرائیل انتظار کر میں زہرا دے بیڑے چکوہاری پہ دینی لازم بات پھر جبرائیل نے طلباب کی تھی آواز ہے کون آدھا میں سردار الملائکہ اس علاقے میں جو میں لے آتے ہیں جبرائیل میں سردار الملائکہ پنیاں دی دائی میں دروازے دے پاس جوڑ پئی دروازے دو اشارت آکے بی بی فرمائیں دن تو مکرم فرشتہ خدا دا مگر میں بھی توقیر اپنی دکھا سکدیا سبحان اللہ بسم اللہ بابا تو صبح دی مجلس پاک شروع ہے تو سن دے پہو آگو ہے نا بشریت ہے زیادہ نہیں تھوڑی جی کوشش کرے سو سبب میں مرسا ماحول جنت تو سونا من ویسی پنی دی دائی دے کیا دی تو مکرم فرشتہ خدا دا مگر میں بھی توقیر اپنی دکھا سکدیاں دھیر جلدی ہوگی تا تو والمن تو دائیں تائیں جائے دھیر درزی منگا سکدیاں امام حسین بابا تو بس دے بسم اللہ کرا دھیر جلدی ہوگی تا تو والمن تو دائیں تائیں جائے دھیر درزی منگا سکدیاں بی بی فرمائے میں بھی نوکر تا جبرائیل سیدہ دیاں تیرے اتے تا آڈر چلا سکدیاں میرے اختیار کچھ دے تبئی عید تائیں تے کزہرہ دے در دے کھڑا سکدیاں سبحان اللہ امام حسین بابا تو ہم رکھے بسم اللہ کر اچھا بابا میں نوکر بابا سارا دے مزاج بس بڑی ہے جی
جبریل پنیاں دیاں تیرے اتنے تاجر چلا سکدیاں میرے اختیار پوچھتا ہے دبئی دے تے مظاہرہ دے در تے کھڑا سکدیاں جبریل جلدی نہ کہ سب تو تاجلہ آئے آدھا میں مان گیا تیرا بڑا رتبہ ہے تیرا بڑا شان ہے لیکن یہ نشا ہے پنیاں دینا حبش دی جو شاہی چھوڑی ہے حبش دی جو شاہی چھوڑی ہے اے سائیاں دے در دیا کہ ملا کیا آئی جڑے میرے جبرائیل آکھے نا سائیاں دے در دیا کہ تن ملا کیا ہے تپنیاں دی دائی میں فخری انداز دے نال جبرائیل دے پاس دیکھ کے بی بی فرمائیں دے میں علی تے نبی تے ایوے ہڑے دے وچ ان نماز مودت ادا کی دیئے میں جڑی چوتھی لینے نیاز حسین میرے نال بولے سو میں دکھ بنسی بی بی فرمائیں دے میں علی تے نبی تے ایوے ہڑے دے وچ ان نماز مودت ادا کی دیئے تاج شاہی تو بد کے سمجھ دیا میں جیڑی سیدہ نے میں کو عطا کی دیئے بی بی فرمائیں دے کھٹ فخر ہے جو سر تو میں چادر رہا پاک زہرہ دی جتی صفا کی دیئے چٹے والا کچھوں کے ایوے کئی دفعہ میں کو زہرہ دے بابے دعا کی دیئے کیا بات ہے جی بابا امام حسین بابا تو بس رکھے چٹے والا کچھوں کے ایوے کئی دفعہ میں تظاہرہ دے بابے دعا کی دیئے بی بی فرمائیں گال مقدی زوار اج مکا چھوڑا میں گال مقدی زوار اج مکا چھوڑا میں کوئی نہیں فائدہ تیرے میرے جھیڑے دے وچ رب جیندہ ہے آیات قرآن دا جنہ ٹر دیاں زہرہ دے ویڑے دے وچ سبحان اللہ میں دیکھنا کہ نا مومنہ دی معرفت تو آنسوں آگئے مالے کھالے انہوں دے آنسوں سمیت معرفت والے آنسوں سمیت توڑے سمیت میرے سمیت مانیان سمیت اللہ سگیر و کبیر گناہ معاف اللہ سارے بار میں حدی بات سمجھے ظہور تعدیل فرماوے پنیا دی دائی دی عزت عظمت بلند سلوات پڑھو گی بسم اللہ الرحمن الرحیم بلند آواز نال صلوات وَاذْكُرْ فِي الْكِتَابِ مُوسَىٰ سلوات پڑھ دو سردار دی ذات ہے وَوَهَبْنَا لَهُ مِن رَحْمَتِنَا آخَاهُ هَارُونَ نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ
ہو مکان علیہ صلوات پڑھ دو سردار جاتے مکہ دو تک کے نہ بیٹھو بابا نے سمجھ پڑھا اے بابا سارا نمازان سمجھ پڑھا مکہ دو ہمیں کب تیری بس بناوے نمازی بناوے مالک خالق بابت و وسط رکھے سونی اتباع جماعت صلوات پڑھو اللہ امام حسین دول وزر رکھے جی امام علیہ کے صلوات ان صلوات پڑھو مہربانوں کوئی ذاکری دعویٰ نہیں نہ میں کوئی کدی بھی ممبر دے آخر بہت بڑا ذاکر جنہ کا خود اللہ ہو رہے اسا بابا انہیں اس در دے کم بھی ہیں بی بی شہیدہ تو روستہ دے تے انہیں دے تھکے نہ بیٹھے ہو تب میرے دل جاندہ میں تو باب جان اور ابھی جوانی تک قصیدہ سنا اے وہ قصیدہ کہ انہیں سنانے فقط یہ چچی داڑی ہے بزرگ بیٹھ انہیں ایک قصیدہ سنے ٹھیک ہے تے جوان میرے نال بولن نہ بولن میں کوئی ارمان نہیں
تے بزرگ نہ بولے سر بابا تمن سرو دے دیا مہاراس سلوات پڑھو جی اللہ توجہ ہے بابا میرے پاس مہربانوں 39 دن گزر گئے تے خیبر فتح نہ ہویا جدا پاک نبی دی فوج جو کوئی فوجی بنیا نمبر اپنے مقابلے مہربانوں نمبر اپنے بہت بڑا ریسٹورنٹ بنوا دے ریسٹورنٹ کا بہت بڑی کھڑکی جدا کو فوجی آلیا مرحب کے مقابلے مرحب وہ بڑی ساری کھڑکی کھولیا ایڈا بڑا سر باہر کٹیا ایڈے سر دی حیبت میں کہ پاک نبی دی فوجی کھلوے نہ بھج بنے 39 دے یہ سلسلہ جاری رہا 40ویں دے میدان ہے جب میں کل امام دا قدم آئے ہیں مہربانوں مرحب دا بھائی جانے دی آواز کھیل جب نے وہ کم کرے مہربانوں توجہ بابا میرے پاس بسم اللہ مالک تو الوزدہ رکھے بڑا بابا سونا پسند ہے میری ذات کریے سیت نام ہوا امام حسین تو الوزدہ رکھے جنہوں نے بادشاہ علی دا قدم آئے نا مرحب دا ایک نوکر آئے چیلا مخبر نجومی جنہوں نے معامل والے بغدر بارد سندر جنہوں نے بادشاہ علی نے اس مکمل نے ڈٹھائے بھج دو ہے بادشاہ علی دی احمد دی خبر لے کے بھج دو ہے مرحب دے کول جنہوں نے مرحب دے کول آ کھلوتا ہے مرد پوچھ ہے آمن والا پہلوان کون ہے نجومی چوپ آنے کو دسا تو صحیح پہلوان کون ہے چوپ مرد آدھے بچڑے مر گئے نہیں دسا تو صحیح پہلوان کون میرے مانو جب میرے نجومی بولے تیری زبان چری ہو گئی توتلی ہو گئی اور توتلی زبان دے رہا بادشاہ نے نیامت مرد نے سنائے میں جناب کو قصیدہ کا سنائے بابا میری ذاکری کا بڑا مشکل ترین جائے قصیدہ ہے جنہوں سمجھ آ جاوے وہ بابا میرے نام بولے جنہوں سمجھ نہ آوے اس سے کوئی شکر نہیں ایک سونی جس سلوات پڑھیں گے توتلی زمان نام کا سائز بادشاہ لی نیامت مرم آدھیں بھاج بابا بھاج چچا جان بچاؤ بابا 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 بھاج بابا بھاج چچا جان بچاؤ اسلام کیا لو میرے امام دا فرمان بسم اللہ بابا دی توڑی زندگی میں امام دا فرمان ہے جگہ مومن موالی ساڑے فضائل سوڑ کے فقط مسکرا دے وے سو دے جنت دے سامنے اب میں نہیں آخنا کسی میں نداتا دو نارے مارو امام دا فرمان پورا کر دے سو بابا میں سرگو دیتے ہی راضی پوری توجہ نے حسین بابا بھاج جگ جان بچاؤ بابا بھاج بابا بھاج جگ جان بچاؤ بابا بھاج بابا بھاج جگ جان بچاؤ جوان چک کر خدا جوان چک کر خدا جگ جان نہیں چک کر بارگی جگ جان نہیں چک کر بارگی نسوج نت کھڑ نت تے بری بننا علی سے تو کیا لڑ سکے گا تیرا غلط انداز ہے تو کفر کی پتی ہے وہ اسلام کا شہباز ہے کیا فکر ہے جسم و جان کی وہ شیر ہے رحمان کا تو لومڑی ہے شیطان کی جو بھی ضرب علی سے فنار ہو گیا جنت اس لعین سے بیدار ہو گیا وہ 3 بجے کی ٹرین
जन्नत में पहुंचाएगी। नारे हैदरी। रखे इमाम हुसैन तो आबाद रखे बिस्मिल्लाह करा तुसरियो तोड़े बचरे जीवन मेहरबानो मरा में क्या दे नजूमी तेरे पता नहीं मेरा नाम मरहबे कई जमाने दे नाल मैं एक हकला लड़ सकदा मैं बहुत बड़ा दलेरा जेड़े आखेस मैं बहुत बड़ा दलेरा कई जमाने दे नाल मैं एक हकला लड़ सकदा मेरा नाम मरहबे मेहरबानो नजूमी इधर पास में क्या दे तक तेरे जैसा चले ललक हो बाबा जी जिਵੇਂ समझ आवे तो फिर बाबा थोड़ा काम में मेरी हौसला अफजाई कर मैं इसमें ना करा मेंबर ते खड़ोता कोई आपने को मीर मिठू तारीफ नहीं कर रहा है इस थोड़े कबीर वाले दी जिस धरती जिस मकाम ते भी मैं पढ़े बीबी सैयदा मेनू खैरात देती है ते तुसा कबीर वाले दी पक्की हो के ते कसीदा पचा बनो ए हो तो नहीं सकदा बिस्मिल्लाह करा वे क्या दे तत तेरे चकते ललक हो नन्ना तकदीर उड़ा ललक पे अमीर उड़ा तत तेरे चकते ललक हो नन्ना तकदीर उड़ा ललक पे अमीर उड़ा तत तेरे चकल दी बाबा बल दी कटकटल सिवा नयन उतल दी हां मन बंद हारे जजा नहीं प्यारे ककल तई तड़ेरे अज रो दीवारी अज तक तो बाबा बचदा नहीं ओ टुर दया काट चाहत नहीं तू सत्रिय बलौल ते चलक शमशे तू सत्रिय बलौल ते चलक शमशे तू सत्रिय बलौल ते चलक शमशे कक कक सिंधा जाए कक कोट पति बने हो भाई बाबा इमाम हुसैन बाबा तो मैं बिस्मिल्लाह मालिक खालिक तो नवाज रखे बाबा मैंने मेरा हिस्सा मिल गया उनको राजी होए हो बाबा बिस्मिल्लाह वाह। मालिक तो नवाज रखे मेहरबानो मेरा लेके आ दे इस गंद को हाल कोई घोर राह दसा नजूमी मुंह हेठा करके ते पैर जो मुंह करके आदे कलमा पढ़ ले कभी क्या दे मैं मुसलमानों दे खून ना प्यास मैं कलमा नहीं पढ़ना इधर नजूम मेरी ठहरे कलमा नहीं पढ़ता थे आप भी मरदा ते मैनू भी मरेंगे नजूमी हौली हौली रुक करना टुर लग पिया इने दरवाजे ते गया मेरा बत्तर मारी ओ किदे नजूमी जवाब नहीं देता फिर मेरा नेतर मारी नजूमी किदे नजूमी जवाब नहीं देता मेरा बात हंकल मारिए नजूमी कोई मैनू दसा मेहरबानो जेड़े वेले तीसरा सद मारे ने मेरा नजूमी को मैंने भी दसा नजूमी टुरदा ही रहंदा है ते मेरा दे पास वे क्या दे तू कलमा पढ़ ना पढ़े मम्मा मैं कलमा पढ़े दा पिया ये समाता तो सदके सुभान अल्लाह क्या बात है तुम्हारी समात मैं बिस्मिल्लाह करा मैं क्या दे मम्मा मैं कलमा पढ़े दा पिया बाबा देखो आ गया है मम्मा दा कम दा पिया मम्मा मैं कलमा पढ़े दा पिया बाबा देखो आ गया है सादा कम दा पिया कत कुंडे दे विच जदात बोसन कत कुलदियां इता लवा गोड़ से ममेरी सलाए ककल मा दवाए सजद जा करे थे कहो से तबाहे मशवरा दे नस समझ से तलवार दिए जगी मौत कनी मन करन मरे दियो दिए दितासी मन करन मरे दियो दिए दितासी वक सर वक धड़ कक कुकर कुही बन रहे हो बच बाबा
امام حسین بابا تمام رکھے مالک خالق کو بابا شاد رکھے ہوں میرے بھائی کا ایک حکم ہے بھائی فرمائش قصیدہ چونکہ بانی دین منی اعتماد بانی دین منی بسم اللہ سونی جی سلوات پڑھتی ہے اللہ قصیدہ اے فرمائش کرو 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 کیا تو سویرے تے فرمائش کرو میں تھوڑے تے فرمائش کرا نا بابا شہر مدینہ علم دا خزینہ رسول ہے سامنے بطول ہے بادشاہ علی فرمائے دن اسرائیل دی اماں میں دنیا دے مردن دے دا دنیا دی عورتن دے دا عورتاں یعنی بیویاں اپنے شوہر سے طرح طرح دی فرمائشیں کریں طرح طرح دیا ناز برداریاں بنائیں دیا لہذا آج علی دا دل لے کے تو سبھی فرمائش کرو بڑا سونا بولے ہو لیکن جب میرا دل آئی نا بابا ہوئی تو سب نہیں بول اچھا ہون کعبو بھائی بابا زمین نال ویلو کے بھائی ساتھی دے پنیا پاں بھائی معاہدہ کر میں نہیں بولنا کھوکھر دے پترنا داوئی کھوکھر دے بچنے دا ایسا شیر سائن دی عزت و عظمت دا تیرے انداب خبوچ رون تیرے دل تیریاں پسنیت روڑ کے ہتھیلی تناوے تا موضوع علی ذاکر کی جوتیاں کیوں چاہیے بادشاہ علی فرمائے دن اسرائیل دی اماں میری حسرت ہے کہ آج تو سب کوئی شاید منگو تیرے دل بادشاہ اسرار کیتا ہے کہ اسرائیل دی اماں کوئی شاید تا منگو تا میری پاک مخدوم اسرائیل بنت رسول مسلط تو اٹھی کھڑے ہیں پاک شوہر دے پاس رہ کے مسکرا کے فرمائے دینے کیا مانگو جب بلال علی ہے امام حسین بن مدر کے بی بی فرمائے دینے کیا مانگو جب بلال علی ہے اسرار کی طرح کہ حسنین دی اماں کوئی شہر بی بی فرمائے دینا حسنین دا بابا جی عطا کرنے تا اپنی کنیز نو ایک انار عطا کر اے بابا قرآن دا واقع ہے قرآن مہربانوں حلق کے انار دا موسم نہ پھر بھی اپنی پاک زوجہ دی فرمائش پوری کرنے دے کیتے نبیانہ سلطان نبیانہ ناصر چور مہربانوں شمون نامی انار دا تاجر دروازے تے کھڑوتے دکل باقی تھی اس شمون نے دروازہ کھولا ہے
جٹھا اکھا کھلی دیا کھلی رہ گئی وہ کیا دے مولا میرے دروازے تے کیویں بادشاہ علی فرمیندے آج علی نو ایک انار چاہیے قدمت ہے پیا آج مولا کو میں انار دا تاجر ہوں لیکن موسم گزر گئے ہن ممکن ہی نہیں جو انار مل بنے جڑے ویلے آکھے مولا ممکن ہی نہیں جو انار مل بنے بادشاہ علی این شمو نامی انار دے تاجر دے پاسے دیکھ کے مسکرا کے فرمیندے نے پہچان مجھے حق میرے ساتھ ہے بسم اللہ بابا لفظ دے خریدار ہو بادشاہ فرمیندے نے پہچان مجھے حق میرے ساتھ ہے میں ہوں حق کے ساتھ میں رات کو دن کر دوں گا اور دن کو کر دوں گا پہچان مجھے حق میرے ساتھ ہے میں ہوں حق کے ساتھ میں رات کو دن کر دوں گا اور دن کو کر دوں گا قربان میرے باپو سب سامنے ہے حالات موسم بیت چکا ہے پوشیدہ نہیں کوئی بات فرما میرا ایک عقیدہ ہے کہ جیڑا بھی بیٹھے چاہے اہل سنت ہے وہ دے دل وچ آل محمد دی بلا وسدی اور یہ ذکر ایسا ہے تو سب بابا محبان علی بیٹھے ایک قبرستان وچ بھی پڑھی ہے نا تے جڑے بادشاہ علی دے محبان علی قبر وچ بول پو بی بی سیدہ تو رشتہ دے وے بادشاہ علی فرمیندے میں جاندا میں امام انا دے ادے چلو مولا توڑا حکم ہے بادشاہ فرمیندے میرے نام تکرار نہ کر بحث نہ کر مان کے اپنی زوجت پوچھ مہربانو ہوڑے تاجر شبو اپنے گھرے چایا زوجت پوچھ یہ دروازے تے کون ہے آدھے جیڑا کدی کسے تو نہیں آندا آدھے گزارتا نہ پا دسا دروازے تے کون ہے آدھے نبیانہ مشکل کشائے اللہ دا ولی علی انہیں حیران ہو کیا یہ صدقے بنیا آج بے غرض رو غرض میرے دروازے تے کیویں آدھے بادشاہ نہیں ہوئے قرار چاہیے لینا ہے کوئی نہ صدقے بنیا اے علی ہن خالی ور رہسن جڑے ویلے شمو نہ کھائے انہاں نال ہے کوئی نہ علی بادشاہ خالی ور رہسن ایدی لونے دے پاس بیٹھ کے آدھی زبان سمال او خالی ور ونے جڑا کدی کسی نو خالی نہیں بلے دا آدھے پھر میں کیا کراں جب انار ہے کوئی نہ میں انار کتوں نہ آواں جڑے ویلے اس تکرار کیتے تکرار میرے کول انار کوئی نہیں ہن دی زوجہ میرے سامنے کھڑوتی نہیں جلدی نال اپنے حجرے چاہیے صندوق کھولائے وچ انار چاہے مہربانو جلدی نال ابالے قدم چاہ کے شوہر دے سامنے آئیے تے شوہر نو انار ویکھ کے انار دکھا کے شوہر نو آدیے کرنا ہوتا علی کیوں آتا واسطے رکھے امام زمانہ بادشاہ رکھے مہربانوں جس شعر واسطے میں قصیدہ شروع کیتا ہے اور جس شعر واسطے بھائی تصور میں نے اس قصیدے کا حکم دیتا ہے وہ شعر پڑھنا ہے مہربانوں انار لیا جلدی نال دروازے دیا آدھے مولا وہ تھوڑی زور کے سامان دیکھ رہا ہے نہیں پتا کوئی بادشاہ علی نے انار لیا آسمان دے پاس بادشاہ فرمیندے اللہ تیرا لاکھ ہم لے آج بطول دی خواہش پوری مہربانوں نبی کا سلطان انار لے کے دور پائے یہ گلی دا موڑ بلائے کیا لٹھائے ایک بیمارے ہائے ہائے دی پھکارے آج بیٹھے کینٹو گیا ہوئے جنوں انس دی خبر گنن والا
فرمایا کیوں سدے؟ ارے مولا تم بیمار زندگی اور موت کی کشمکش مبتلا ہاں مولا ایک حسرت ہے اگر پوری ہو بنے آنا بادشاہ فرمائے دے سا ارے مولا حسرت ہے آج ایک الارم میں بنے آنا یہ بابا آدھا بیٹھ کر کم از کم بولا میرا بادشاہ نے اب آدھے یہ بھی چھتوں انار کر دیا وہ دو حصے کی تھے ادانا توڑ کے اس بیمار کو جب نے ادا انار کھا رہے بادشاہ پوچھا کیسا حال ہے کیا حال ہے ارے مولا طبیعت کچھ سمجھ تو گئی لیکن افسوس سے ادھور ہو گیا نا مہربانوں دوسرا حصہ اس بیمار کو کھوا کے کھا لیا تھا جب گھر چایا جب علی بادشاہ گھر چایا کیا بچھائے مسلط بطولے سامنے نارا دتاشت مہربانوں بادشاہ نے انہیں دیکھ کے فرمائے دے ہائے حسنائن دی اماں یہ کیا ہے مولا انار ہے کہیں بھیجے اگلی گل تو جواب سائن نہیں دیتا بادشاہ نے پھر سوال درایا حسنائن دی اماں یہ کیا ہے مولا انار ہے کہیں بھیجے مجھے تو بادشاہ نے پھر سوال درائے کہیں بھیجے میری پاک مخدومہ سائن مسلط اٹھی کھڑے ہیں انہیں نارا دو اشارہ کر کے بادشاہ لی دو خاتم ہو کے بی بی فرمائے دینے خود بھیجتے ہو خود پوچھتے ہو وزد رکھے مالک خالق تو وزد رکھے بابا ہون راضی ہو سوڑی جی سلوات پڑھو جی اللہ جب میں چونکہ ذکر تنا لے اپنے مرض قصیدہ پڑھا تو بات این چینا نبونا امام حسین وزد رکھنے بابا چونکہ میری لات مجا لے اسد بابا اس دار نے گدا دار جی جی اچھا بابا چلو اوپر دے پائیں ایک مرضی دا تے ایک سونی جی سلوات پڑھو جی اللہ ہون تھوڑے میں بیدار میرے نال ہو تصاد دو تو میں انہا ملونہ نال گل کرنی ہے یہ آج کلا دے مدن یزید زندہ باد ٹھیک ہے ساتھ دے تو کرن گل مہربانوں یہ میرا قصیدہ نہیں یہ میرا احتجاج ہے اور ہر حسینی دا اس سے واجب ہے بلکہ واجب نہیں اوجب ہے اس احتجاج میں شامل ہو کرنگل بابا میرا کر ساتھ دیں دے ہوتا اے میں جانتا ہم لگی نگست رات حسین زندہ باد حسین زندہ باد میں جانتا ہم لگی نگست رات حسین زندہ باد حسین زندہ باد میں جانتا ہم لگی نگست ہر بندہ بابا شامل ہو گئے حسین بادشاہ زندہ باد آخر میں جانتا ہم لگی نگست رات حسین زندہ باد حسین زندہ باد مٹ گئے مٹا نہ سکے وقت دے گیا حسین زندہ باد میں بسم اللہ کرا تو سبھی ہوتا ہے بجلے دیوان امام حسین بادشاہ تو ان کسی کمینے نہ محتاج نہ کرے مہربانوں انہا یزید مخاتمہ ایک جو آدھے پائیں جو یزید زندہ باد یزید زندہ باد یزید زندہ باد مہربانوں اے یزید کی جو بڑی تعریف بدا کرے دے ایک مخاتمہ دے آدھے پیان نماز بچ حسین ہے اذان بچ حسین ہے بولی حسین بھائی بولی میں بسم اللہ کرا میں آدھے پیان اتنا نماز حسین ہے اذان حسین ہے تو یزید کی تھائی لکھا میں وہاں کیا ہے نماز وچ حسین ہے اذان وچ حسین ہے رکوع وچ سجود وچ قرآن وچ حسین ہے رکوع وچ سجود وچ قرآن وچ حسین ہے قرآن وچ حسین ہے مخالفت کرے جلا یزید دی اولاد حسین زندہ باد توحید کی جس کو آگاہی آ گئی توحید کی جس کو آگاہی آ گئی اس ظرف میں بس فقط مستی حسین چھا گئی تیری نماز کے ایک سجدے نے
میرے یہ سوال ہے او ملونو او یزیدیوں تساں یزید نو ودھائے رحمت اللہ آپ لعنت بے شمار رحمت اللہ کے آئے تے یزید نو پوج دے پہو یزیدیوں مخاطبہ حسین دے واسطے میرے ساتھ دے بڑے یزیدیوں مخاطبہ زیادہ پیان کتاب وچ حدیث پاک وچ تے کوئی بیان نہیں کتاب وچ حدیث پاک وچ تے کوئی بیان نہیں یزید دی قبر نتا کتھائی دی کوئی نشان نہیں سلام حسین میں اس پر اتنا سارے بابا سارے میں اس پر اتنا تو سچائی نہیں تو کر سکتا چیلنج کر کے نو آخنا ہے کتاب وچ حدیث پاک وچ تے کوئی بیان نہیں یزید دی قبر نتا کتھائی دی کوئی نشان نہیں یزید دی قبر نتا کتھائی دی کوئی نشان نہیں کتھائی دی کوئی نشان نہیں جا بتا موجود ہے حسین دی اولاد حسین زندہ باد میں بسم اللہ کرام مالک تو نظر رکھے مہربانوں ہون کے نمبر ہون توڑی نہیں بولے حسین بادشاہ دے اس بات احتجاج ہے ہون ایسا شعر پڑھنا ہے جو مسلط بھی یزید تو لعنت کرے اور یقیناً تو کرے نہ ہے مہربانوں یزیدین چیلنج کر کے آکھو چیلنج کر کے آکھو کیڑا چیلنج کربلا دی جنگ دے وچ مقصد کیا حسین کیا چاہتا ہے یزید ملون بھائی جان کیا چاہتا ہے اے جان دے ہیں پاک ہے پتہ ہے جو کربلا دے وچ او ملون جنے آتے ہیں کربلا دے وچ دو شہزادیاں دی جنگ ہے لعنت بے شمار آتے ہیں دساواں کہ کربلا دے وچ حسین کیا چاہتا ہے یزید کیا چاہتا ہے نیاز حسین پوری توجہ نکاح یزید بہن دے پھران دے نکل گیا نکاح یزید بہن دے پھران دے نکل گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا حسین یہ زندگیوں میں حسین امام حسین تو نظر رکھے میں بسم اللہ کرا میں نو آکھے کل دا جواب دے نکاح یزید بہن دے پھران دے نکل گیا نکاح یزید بہن دے پھران دے نکل گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا اپنی موت مر گیا یزید کل بھی مردہ تے اج بھی مردہ باد حسین زندہ باد امام حسین کو نظر رکھے ایک سوڑی یہ سلوات پڑھو گا اللہ پھر بھی سلوات پڑھو جی سارے اللہ لو بابا 55 منٹ ہو گئے میں پڑھنے اور باندھی جانا تے باندھی کے نظار کر جا آخر بابا میں بھی انسان وادی تر ایک سوڑی یہ سلوات پڑھو جی اللہ مہربانوں 55 ہجری دے وچ جداں حسین رباب دی گولی حسین بادشاہ دے ویڑے چ آئی قصیدہ بابا قصیدہ ویڑے چ آئی علی دی لجپال دی بھرجائی دا استقبال کیتا علی حسین نے بھرجائی نال میری گل کی تھی ہے انہوں نے جناب قصیدہ کو سنے نا زندہ نے حسین رباب دی جتنے عزت مقام کو لگے تو بلند سروات علی حسین میری گل کی تھی بھرجائی اے تیرا ذکر کرنا یقیناً ثواب ہے تیرا ذکر
یقیناً ثواب تو زہرا دلوں میں تیرا نام رباب آج تروز رکھے تو سجیو توڑے بچے ایمان مہربانوں میری آلی حسین نے بھرجائی مغلہ کتنے بیٹھے امام حسین تروز رکھے مہربانوں آلی حسین نے بھرجائی مغلہ بھرجائی کی پیسانی چمی بے کی فرمائے دن بھرجائی تو بڑے بختہ والی ہیں بڑے ناز والی ہیں سین فضا قریب آئے کیویں علی دی دی بھرجائی اسکر دی ماں کیویں بختہ والی ہے تا آلی حسین بھرجائی رباب دی پیسانی چم کے بی بی مسکرات کے فرمائے دینے تیرے بیٹے آلی حلب دے شائے اتے سولے آتے اے ساری خدا بھائی امام حسین تو بند رکھے اتنا ٹائم سن کے تو سیدہ سونا بولے اللہ تو نہیں خوش آگا نہیں توڑا بہت بڑا مقام ہے میری سین تو بند رکھے آلی حسین بھرجائی دی پیشانی چمی تو سین رباب دے شہر کر کے بھی فرمائے دینے تیرے بیٹے آلی حلب دے شائے اتے سولے آتے اے ساری خدا تیرے بیٹے آلی حلب دے شائے اتے سولے آتے اے ساری خدا حلب دی صدا دے کی خوش نصیب کہ سرتاج تیرا جنت دا نواب سین رباب انہیں آلی حسین تو دے کہہ رہے ہیں سین واقعی تیرا ویر حسین بہت بڑا نواب جنہیں میرے سین آنکھیں تیرا ویر حسین واقعی بہت بڑا نواب ہے تب میری سین دیکھ کے علی بھرجائی بے شک میرا ویر حسین بہت بڑا نواب ہے لیکن تیرا ایک اپنا مقام ہے تیرا ایک اپنا رتبہ ہے او سین کیویں تب میری علی حسین بھرجائی دے میری والے ہاتھ چوم کے بھی مسکرا کے فرمائے دینے ایک شبیر دے دتا کی طرح دے تو اللہ دمو سے تیرے سر دتا دے حیدری ماں کو لگ رکھے بی بی فرمائے دینے ایک شبیر دے دتا کی طرح دے تو اللہ دمو سے تیرے سر دتا دے تے شور تیرے دا زمانہ مکا دے تیرے لال اصغر دا نہیں کوئی جواب حیدری مہربانوں آئی تیرا سفر حسین دی جہاں تو ٹھول گئی ہے مہربانوں اے او میری سائنے سین رباب او سائنے جڑی نجیب الطرفین سزا دیئے داد کیوں بھی امیرے نان کیوں بھی امیرے پیک کیوں بھی امیرے صاحب بھی امیرے او سائنے کہ جنہیں کمرے دے روشندان علی آپ بند کرے دائی جو تتی ہوا میری نہن نہ لگے ان عدالت تیری ہے تینوں دے سامنے جو کربلا دے وچ اسکر دی ماں اجڑی کی میں میں جھولی چاہ کے دعا کھڑا مانگنا تیری دھیاں بھیڑی دے پردے سلامت ہوا اور اس سے اتنا جتنا تیرا نصیب ہے جتنا تیرا مقدر ہے آئی تیری واسی جس تے میری پاک آلی حسین دی بابا مور لگسی میرا ایمان ہے
اتھے آندے ہمیشہ رومن والے نہیں تو بے غیرت ہوں کہ نہ پتہ جو لی دی بور کا کی ملتا ہے عدالت تیری ہے جائتے نو بڑے نا انصاف تیرے تے چھوڑے نا میں نے انصاف نہ دسا جو کربلا دے وچ حسین اجڑی کی میں سکینہ دے بڑے اربان ہے میں بسم اللہ طرف سائن اگڑی کی میں بسم اللہ کرا حسین ناتے روان والوں جلوے شام دی قید نبھا کے اصغر دی ماں مہربانوں غریبہ دے قبرستان چاہیے حسین دے واسطے ہر وقت میرے پاس رکھے اصغر دی ماں حسین رباب جلوے دے غریبہ دے قبرستان چاہیے ان دی قبر تے آئیے جہدی زندگی تھوڑی آئی دکھ لے چند سوالا سجادی داڑی چٹھی کر چھوڑی آئی مہربانوں جبل دیدی قبر تے آئیے جھڑ پئیے علی دنوں دیدی قبر تے جھڑ پئیے میری سائنے دیدی قبر نوہان نالا ہے بی بی آدھیے اٹھی ماں وطن ولی ویندی گئی اور عمر والوں قبر کمیے معصوم حسین نے بھانال ایک ایسی گل کیتی ہے کہ حسین رباب تڑپ کے اٹھی ہے دیدی قبر تو رومن والے او میں جس سے حسین رباب دی مہر لگی ہوئی تڑپ کے اٹھی ہے سجاد رے ماں مترپت نٹھا ہے جلدی نال قریب آئے امام فرمائے دے نماں اے تھی کیڑی گل کیتی ہے جو تڑپ کے اٹھی ہے سیر باب رو کیا دیئے سجاد ماتے ہے کیسا اللہ اما حکم کر سیر باب رو نیت رو کیا دیئے تجھی ماتے ہے بیٹے یوم نتلا جا کبر وچ سکینہ دن سیارہ جا تجھی روانہ میں دیشہ کو طلب کرے گی سے تو قدر ہو سے پہلے مدد چماتم جائے سینے تیاک مارا حسین دی دل حربت دے ودے ربان ہے شاید کوئی دو کرے ہمائے بسم اللہ تران سید بابو نیت رو کیا دیئے تجھی باتیں بیٹے یوم نتلا جا قبر وچ سکینہ رسیاں
दिया ने पत्रों पर मां हुसैन दी दियो में मैं बिस्मिल्लाह कराम रुनिए तेरो कर दिए तुझी बात आवे तेरी और निकला जा कबर विच सकीना तेरा सियाला जा मिलन आता से तेरे मिलने संगे जुल्म ते दुखा दे बड़ी एकता मैंने मेरा हिस्सा मिल गया सला तो नहीं जाने परदेश का कोई दुख ना देखो रोमन वालों बाबा हुसैन ने रखे हाय मैं बिस्मिल्लाह करा अज़दार शायर मां हुसैन को बड़ा जुमला आ गया बैंड तो आई जिदे हाथ रुझ होया है तभी मुंह नाल पिरा दे कंडे कट दी आई सजाद नु एडी मजबूरी बनी आई जो बैंड के रस्सियां नहीं ला सके मैं बिस्मिल्लाह करा दुखी बात आवे तेरी और निकला जा कबर विच सकीना तेरा सियाला जा मिलन आते से तेरे मिलन संगे वाह भाई वाह तेरे दिए दे पर क्या बात है बस भाई वल्लद सजाद मैं बिस्मिल्लाह और कौड़ियां दिए दे पर मैं बिस्मिल्लाह करा दुखी बात आवे तेरी और निकला जा कबर विच सकीना तेरा सियाला जा मिलन आते से तेरे मिलन संगे जुल्म ते दुखा भाई मैं पहला आज कुर्बान कर दे तेरे दिए दे पर बस भाई शाम की कैद में भाके जरा सजाद बोले आए शाम की कैद में भाके जरा सजाद बोले बाबा हौसले नाल सुन सो मैं बिस्मिल्लाह करा दुखी बात आवे तेरी और निकला जा कबर विच सकीना तेरा सियाला जा मिलन आते से तेरे मिलन संगे जुल्म ते दुखा दे बनी एक किताब दुखी बात आवे तेरी
شام دی قید نبھا کے میں تھکی نہیں، میں تیرے کے ریاکاری کرا، میری سائن صفات نہ کرے، میرے آپ بہت شوق ہے اس کئی میں مسائل دینا، تیری جانیاں دے شالا پر دے سوئی مقام دیتی ہے، بھائی آگئی ہے رج کے تیرے مسائل سنا سی، دو غربت دے وین اسکر کی ماں دے، قید نبھا کے جنہ واللہ ہے نا، بسم اللہ کرا حسین دے ناتے بابا حسین دے ناتے جنہیں دے قید نے بھاگ کے بلے ترے صفحہ بچڑیاں صدا دے بیٹھے ایک مردنچ ایک مستورنچ تری صاحب بچ دیا یہ دھوپ دے مردنچ باندھا شجاعت پرددارش باندھیا یہ غیلب دھوپ دے باندھیا یہ عسکر دی ماں مجھے غربت بین میں پڑھنے ہیں غربت ختم ہو گئی مجلاس بند پہ پردہ میوں بی بی دا باقی اپنا جائی خوب دے بی جنہ پتر حضے نت کربل دیو اتے شام دی زینت تھی غریبی دی جدن اور ربیع الاول امیر مختار قاتلہ دے سر گرنا ہے امام شجاعت دے پہلے سچ کیا دے ہونتا نلو مہربان کربلا دے بعد ایک پہلا موقع ہے جو سجاعت دے لمحہ تے مسکراہٹ آئیے امام فرمائے امام کیا دے ماں آدھے مولا منگنا تنیا منگنا جدے امام فرمائے امام کیا انعام دے ماں مختار دے مولا جے انعام دے نائے سنے جو تیری ماں باپ نہ ٹھنڈا پانی پی دیئے نہ چھانت مان دیئے مولا ماں باپ نہ آج ٹھنڈا پانی پیوے دو ٹھی کے چھانت مانی بھوے امام دی رات لگتی ہے روک کے فرمے دے چاچا او کھائنا منگائی میرے بابا رت رو گیا ماں زینب دے کھول آیا ہے روک کے آجے نماں چاچا مختار آیا ہے انعام منگتا ہے جل میں نام دا نام آیا ہے روک کے آجے سجاد انعام جو منگتا ہے میں کوئی وسدیاں اما کوئی دنیاوی انعام نہیں منگتا کوئی زر دولت نہیں منگتا یہ انعام منگتا ہے جب تم میرے رلے آ دماغ نباب دعا کہ ٹھنڈا پانی پیوے تے دھوپ تو ٹھیک چھانت من ببے روان والوں علی دیاں دو میں دھیاں سجاد دے رلے میلے دی شکلے سین رباب دو گئی آئے علی دی دھی جرے دلے قریب آئیے نا تے میری سین رباب آندہ رچھائے تعلیمان میں تلیت دے کے اٹھئے لیکن نکات
سجنا تو جھان پئیے علی دیاں دھیاں ایویں بال قدم چاک کے برجائی میں بازو چنا پے سہارا دیندا ہے سینو کیا دی برجائی مختار پھر آ جائے تے انعام منگدا ہے جو تو ٹھنڈا پانی پی تے دھوپ تو ٹھیک کے چھانت نہ لگاؤ رمن والوں جے میرے پانی تے چھانت نام آئے آسمان دے لے کیا دی اللہ زینب تو ہاتھ چھڑاوا حیا نہیں گاندا دھوپ تو ٹھیک کے چھانت ناوا وعدہ وفا نہیں راندا اللہ میرے تے منت لا میرے سا مکھا رمن والا لفظ مکھے نہ ہے جو سین رواب علی دیاں دیاں دے تھک جڑا لگ پئیے علی سین سہارا دیتا ہے سجاد مات جھکائے رات مت پئیے روکیا دے ماں چھوڑ دو میری ماں مر گئی ہے رمن والا سجاد چھتا لب پہ ہل دیا سجاد مات جھکائے تے ہویا کیا ہے دو لب حلے میرا چل بچڑا اے سامنے میں کیا میں بات حسین دیکھی دی گئی ہے ایک طرف دے ساتھ میری قبر بنے گھومتے بچڑا کربل والے راتے نہیں رونا گا اگر میں تو سوچے نہ بے میں قدر ہو سا اتے یہ دنیا دے پردے ہو چھال کو دو پڑے حسین دے نام دے میں بسم اللہ کرا حسین دے نام دے بابا حسین دے نام دے بھائی آگے میں بسم اللہ کرا کافی پڑ گیا چھٹی دے ماں ٹر گئی میں بسم اللہ کرا دولا بے حلے میرا چل بچڑا اے سامنے میں میں بات حسین دیکھی دی گئی ہے ایک طرف دے ساتھ میری قبر بنے گھومتے بچڑا کربل والے راتے حسین دے نام دے بابا کافی زیادہ پڑ گیا چونکہ بات کو پڑے بھائی سے حالت بڑی ہو سی ٹوٹ گئی اصغر دی ماں ٹوٹ گئی رمن والوں جڑے میرے جنازہ تیار ہوئے نا علی حسین راوی میری پوری مسائل دی مجلس ایک پاسے اے لفظ ایک پاسے تے اصغر دی ماں دا واسطہ سونے لفظ علی حسین راوی بی بی فرمائے جب میں اجڑی دی میت تے گئی ہاں نا بی بی فرمائے جب میں اجڑی دی میت تے گئی ہاں تے اجڑی دی چادر دے پلو نال ہے گنڈ بدی ہوئی آئے بی بی فرمائے جب میں گنڈ کھولیے میری حیرانگی دی حد موقع بی بی فرمائے جب میں گنڈ کھولیے تے اصغر دے پیگے تے سڑی ہوئی لکڑیاں جنازہ بیڑے چاہے امام فرمائے امام پردے دارہ نو آکھو باری باری ہو کے میری ماں دا منہ دیکھ کے جو آج میں مکمل یتیم ہو گئی سائن پھر آگے کہ سائن رباب دے میت دے جھڑ پہ یہ رو کیا دیئے رباب آپ تا مر کے جان چھوڑا دیئے لذبان ہمیں مختار آیا ہے ان خالی نوالا میں توڑے مرن تو پہلے آنکھ میں یہاں سجاد رات مرو میت کمائے آواز آئی ممیں کینے آنکھا سجاد مری بھی گڑھے اے رباب کی میں میت کمائے تے آواز آئی تارے اصل بیماری عابد دیدار اصل بیماری عابد دیدار اصل بیماری عابد دی زینب دی پردہ داری اصل بیماری عابد دیدار اصل بیماری عابد دی زینب دی پردہ داری یا نہیں بھول سکتا ہے لگ دے وچ گئی بھول سکتا ہے لگ دے وچ گئی زینب پیش کچاری تیرا بندہ ہون توڑی نہیں لینا تیرا بندہ ہون توڑی نہیں لینا میں تیری آنکھ نظر مینا نیند کے بیٹھے کلال میں سیا اللہ پانے چھوڑی پڑ چھوڑی سے سجاد ماں دے میت تے آیا ہے روکیا دے ماں توڑے کفن اچنا رو میت کمائے آواز ہے اللہ امام انصاف تکر امام فرمائنے نمان نہ رو میت کمائے تے آواز ہے امام موقع دا گواہیں انصاف تکر